سونے نبی دے گھر دا توجہ ہے میرے نبی دے گھر اوندیاں فاطمہ تے اللہ دے نبی اٹھ کے کھلو کے کہندے میرے دل دا ٹکڑا فاطمہ آ گئی ہے ذرا کہو سبحان اللہ پھر کہو سونے نبی دے دل دا چین تے قرار فاطمہ میرے پیارے نبی دے دل دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ او مولا علی دے گھر دا سنگار فاطمہ بنت رسول پارسا اللہ دی قسم مینو بڑا مزہ آیا جے تینوں وی مزہ آیا تے محبت دا اظہار کر اے کون اے فاطمہ بنت رسول پارسا طیبہ تے طاہرہ طیبہ تے طاہرہ شرم و حیا تے ملک دی سالار فاطمہ شرم و حیا تے ملک دی سالار فاطمہ پرورش پائی جی دی گود وچ حسن و حسین نے اللہ دی قسم اٹھا کے آنا اے ماں دی عصمت دے کیا کہنے جڑی دودھ پلاندی اے تے قرآن پڑھ دیئے جڑی چکی چلاندی اے تے قرآن دی تلاوت کر دیئے ذرا توجہ کرنا پرورس پائی جی دی گود وچ حسن و حسین نے فاطمہ توجہ کرنا توجہ پرورس پائی جی دی گود وچ حسن و حسین نے جنت دیا سب عورتاں دی سردار فاطمہ